اللہم کن لولیک الحجت ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعة ولیم وحافظا قائدا وناصرا دلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد وعجل فرجہم مخرجہم۔ دعاواں دی قبولیت واسطے بلند صلوات پڑھو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات الحمدللہ رب العالمین، الصلاة والسلام علی من کان نبیا وآدم بین الماء والتین، صلوات دعا ہے مالک کائنات بانیان مجلس میرے عزیزاں دی پرخلوص پھوڑی وچھائی خرچ خرجات نظر نیاز قبول فرماوے، اللہ انہاں دے مرحومین دے درجات بلند فرماوے، حسنین بچڑے نو مولا رنگ لاوے، لیاقت بھائی نو سارے انو اللہ آباد تشاد فرماوے، تو سارے عزت والے مومنین مومنات سادات غیر سادات دا دربار عالیہ چٹور آیا، مالک منظور تے مقبول فرماوے، ہر مومن نو اللہ ایسا رزق دے وے جڑے رزق چ بطول دے پتران دا حصہ ہوئے، مالک ایسی اولاد دے وے جڑی عزادار ہوئے، ماتمدار ہوئے، فرما بردار ہوئے۔ اور بہت بڑی دعا ہے کوئی مومن اس وقت تک موت نہ ویکھے جب تک او 14 دا زوار نہ پڑے۔ اللہ تعالیٰ نے حضرت عمران علیہ السلام یعنی حضرت ابو طالب دی حویلی وچ جیڑا فرد ہی بھیجے معصوم بنا کے بھیجے، آباد اللہ تو نوستہ رکھے۔ میاں خدا دے بندیا تو آپ سوچ جداں سائیں دنیا تے ظاہر ہن ادھن بھی لوگ نین منین تے ہون تو ہر کوئی کھلا کھلا ودا ہے۔ خدا دی قسم اے ایسی عصمت معاب حویلی ہے، اے ایسے پاکن اگر انہاں دے قربچ غیر معصوم آ جاوے اے اس نو بھی معصوم نما بڑا چھوڑے دن۔ آباد رہو۔ بڑا وقت گزر گیا ہے تے ہون تو توڑا اس تو ادھا بولنا حق بندا ہی، پر توڑی مہربانی ہے میں تو فریش بیٹھے ہو۔ اتھے جو مولا دے بول بول مرضیاں نال پڑھ دے رہے ہیں تو صحیح بڑی ماشاءاللہ اچھا معصوم نو جناب ماشاءاللہ
اللہ دو قانون دے تحت دنیا تے بھیجیندا ہے۔ لالا آؤ پتے دی گل کردا، سنی سنائی نہیں کردا، پڑھ کے کردا، ذمہ داری نال کردا۔ دو قانون بنائے اللہ تعالیٰ نے معصوم نو دنیا تے بھیجن واسطے۔ پہلا قانون جڑے شک میں اطہر دے اندر معصوم ہوئے، خدا اس شکم نو ظاہر نہیں کردا۔ یعنی گھر والے نو پتہ نہیں ہوندا جو اے مستور ماں بنن والی ہے یا نہیں۔ جڑے چپ کیتی بیٹھے ہو خود ماں نو ہی نہیں پتہ ہوندا ہے۔ بڑی مہربانی اللہ وسرک۔ او بھائی رو کے کھڑا کریں نا، اے پہلا قانون جو شکم وچ شکم نو اللہ ظاہر نہیں کر۔ دوسرا قانون اللہ معصوم نو دنیا تے اس ویلے بھیجیندا ہے جڑے ویلے اس دی ماں مصلی تے بیٹھی ہو۔ آباد رہو، سارے بولو زمان سائیں۔ یار اس کو وڈی گل میں کیا فضیلت دی پڑھ سکدا، اس زبان تے پاکاں ایسی مہر لائی ہوئی ہے، ایسے ایسے جملے میری زبان چو نکلن جڑے ملک دے ہر ذاکر پڑھن۔ او عطا ہوندی ہے سائیاں دی۔ یہ تو نہیں بھی میں کوئی کتابی کیڑا تو نہیں بھی ہر لے کتاب میری ہاں تے ہوندی ہے تو میں سائیں وہی نہ جاگ کے مڑ پڑھ بند۔ یہ ذاکری معجزہ ہے، پڑھیندہ بھی ہے عطا بھی ہوندی۔ میں تین دلیل دینا، میں 2018 یا 19 کربلا بیٹھے آسے، اللہ درجات بلند فرماوے، علامہ غضنفر عباس توصفی صاحب کربلا بیٹھے آسے، وہ ایک کتاب بیٹھے پڑھ دیا عربی چ، میں بھی کتاب بیٹھا پڑھ دم۔ انہوں میں نے کیا محمد حسین شاہ، میں کیا جی کی بلا، انہوں نے تینوں گل سناواں، میں کہ سناؤ۔ انہوں نے جیڑی اج تو 40 سال پہلے تیرے استاد ایک روایت پڑھی آئی تے اس تے سارے بندے اعتراض کیتا آئی او کوڑے منہ والے ہیں۔ وہ روایت آئی مولا عباس علمدار دے گھوڑے اشل دی، جڑے ویلے مولا غازی نے مشک بھری ہے نا تے گھوڑے نو موڑن لگے تے گھوڑے اپنے پیر پانی اچ مارے، پانی اچھالیا جڑا سرکار وفا دے لباس تے آ گیا تے مولا غازی فرمایا حیوان ہے نا شرارت کیتی ہے، تو اس آکھیا میں چونکہ مولا انسان تو میں ہاں نہیں، حیوان ہے جڑی میری عقل کم کر دی ہے نا وہ یہ ہے کہ اگر اس میرے پیران دا نال مارے ہویا پانی اگر تواڈی اباہ تے آ جاوے تے مشک نہ ہی پہنچے تو چلو اباہ تے اتنا پانی ہووے جو سیدزادیاں اس اباہ نو نپیڑ کے 2-4 قطرے ہی مل جاویں اصغر بچوے سے۔ یہ 40 سال پہلے بابا صابر حسین شاہ نے سلطان ذاکری دے انہیں یہ روایت پڑھی آئی تے علامہ صاحب میں نے آکھیا بھئی اے کتاب اے عبارت پڑھ لے، اجے اس دا ترجمہ ہی نہیں ہویا تے روایت منو ان ٹھیک ہے۔ یعنی پتہ لگے ہی ذاکری کیسا معجزہ ہے، جنہ کتاباں دے ترجمے ہی نہیں ہوئے۔ آج تو 70 سال پہلے جنہ ذاکرہ نے روایتاں پڑھیاں ہیں اس لئے تک کتاباں دے ترجمے ہی کوئی نہیں، وہ روایتاں ٹھیک ہوئی۔ اس واسطے جڑی عطا پاک کر دیں دن وہ ٹھیک ہی ہوندی۔ اچھا میں موضوع لئی کھڑا مولا امام حسن شہزادہ امن مولا امام علی امیر المومنین
لنگر آسمان و زمین، دو عالم دا کعبہ، حسنین دا بابا، اللہ دا خانہ زاد، محمد دا داماد، کعبے دا گوہر، بطول دا شوہر، مسجد دا نمازی، میدان دا غازی. آباد رہو، نعرے دا سارے جواب دے وہ حیدری. یعنی مولا امیر المومنین دے پگ دے وارث شہزادہ امن مولا امام حسن معراج دا موضوع ہے. جوڑی 15 ماہ رمضان ہائی، بابا اسد شاہ صاحب واسطے دعا ہے اللہ زندگی کرو، اللہ دے بچڑے دے درجات بلند فرماوے، مولا حسین خیر فرماوے. بس اللہ دے کوئی راز امتحان. انسان نو اللہ تے ہر ویلے شاکر رہنا چاہیے، شکر کرنا چاہیے، جو خدا کردہ ہے ٹھیک کردہ. سانو ایسے بڑا ارمان تے بڑا ہے، مگر ارمان بھی ہے تے شکر بھی ہے. خدا جانے کیا راز ہے، وہ آپ بہتر جانے. میری سینڈ نو جناب سیدہ طاہرہ نو 15واں روزہ ہائی، بی بی مسلح تے بیٹھے 15 ماہ رمضان نو صبح دی نماز پڑھی تاکی بات کیتے، بی بی ارادہ کیتا مسلح چھوڑا، بارو حضور آگئے. سائیں فرمایا بطول جی بابا، فرمایا آج مسلح نہیں چھوڑنا. معصوم نبی دے سامنے کیوں دا لفظ استعمال کرنا فعل حرام ہوندہ ہے. بی بی آکھیا بابا خیر ہے، میں نو ایک سے تینو اس جملے دی سمجھ آسی مچھے پمدائی، میں نو ایک میری زندگی تو بھی قیمتی جملہ ہے. بی بی فرمایا بابا خیر ہے مسلح نہیں چھوڑنا. نبی فرمایا اللہ چاہندہ ہے میں اج علی دے وہڑے دی پہلی خوشی زمانے نو بکھاما. آباد رہو، آباد رہو، اچھا بولو، اللہ تو نبسہ رکھے. صلی اللہ علیہ. تب بی بی سارا دن مسلح تے رہے. 15 ماہ رمضان زہرین دا ویلا ہویا، تھوڑا جیا جاگیں، تھوڑا جیا زہرین دا ویلا ہویا، توحید لطف آیا. جنا ظہر دی نماز ماں کلہیاں پڑھی، عصر دی نماز ماں تے پتر رل کے پڑھی. تینو اس تو ہی سونی گل سنا ماں، نماز ہی جاری، روزہ ہی باقی، ماں ہی بن گئی. کوڑے منہ والا اندازہ لا تو انہاں نہ رلنا ہے. لا الہ الا اللہ محمد الرسول اللہ علی ولی اللہ، قرآن تے میرا ہاتھ ہے. مائی روزے دار، پتری روزے دار. جڑے ویلے ماں روزہ ودھایا ہے اسے ویلے اچھا انہاں دا کوئی بچپن نہیں ہوندا، انہاں دا کوئی لڑک پن نہیں ہوندا، انہاں دی کوئی جوانی بڑھے پا، نہ اے نور اے نور. نور ہر ویلے ایک کیفیت چوندا ہے. یہ چونکہ بشری لباس جڑا ہے بشری، یہ اللہ انہاں نو پوا کے تے دنیا تے بھیجے اپنی توحید بچاون واسطے. ورنہ ایک جنگ کھلے ہیں تے مولا امیر فرمایا سلمان جی اے ذرا میں نو کمر بند پوا. وہ سلمان انج کر کے نا کمر بند مولا امیر نو انج پوا کے تیجو چھکیا تو وہ کمر بند ہتھی آ گیا تے اگا ٹپ گیا. وہ 10 درجہ تے فائدے وہ حیران ہو گیا. مولا فرمایا پتہ ہی میں نور ہاں. کیسور آئی نے جڑے پیچھو بیٹھے ہو اللہ دیا قداں ہون تائیں بولے ہی نے خدا دے بندے ہو.
اچھا مولا امام حسن جڑے ویلے ماں دی جھولی جی ستے ہوئے ہوندے ہیں اکھا بند ہوندیاں ہیں کسے کسے کھلے ہوندے ہیں این کر دے ہیں امام حسن علیہ السلام بی بی پوچھیا بیٹا حسن یہ آسمان نو کیا وینا ہے اماں تیری عصمت دی قسم میں ہر روز لوح محفوظ دی تختی تے لکھی تحریر دا مطالعہ کرنا سبحان اللہ تھوڑی جی گلاں کر لیاں عمران شاہ نو دیر آئی میں اس واسطے گل چل کی تھی جلے اسی دسے ساں پیچھا تے این ڈیٹھا نے تے او تام میں 2-4 منٹ تو نال گل کر لئیے مگر یہ موضوع قصیدے دا ہے یہ نہیں بھی توڑا وقت برباد میں کرن آیا یہ میں قصیدے دی گل کھڑا کر دا ایک دفعہ مولا امام حسن شام گئے ہیں تو سنی ہوئی یہ گل سنی ہوئی ہے نا این کرو این خدا دے بندے سنی ہے نا گل او یار جدہ موچی جتی سی کے آیا یار جیو مولا جڑے ویلے دربارے چاہیے نا دربارے سیاسی تے موڑے پرودے ہیں انہیں پتہ کیا کیتا کیونکہ ہاشمیاں دا دعویٰ ہے سوائے خدا دی ذات دے ہاشمیاں دا سر نہیں جھکدا خدا دی قسم ہاشمیاں دا سر جھکدا اے جناب امیر مسلم سرکار نو جڑے ویلے اتلی منزل تے لے گئے ہیں تے 4 جلاد ہیں تو انہوں بڑی کوشش کی تھی آئی سر جھکا سا تیرا سر قلم کرنا ہے تے عقیل دے پتر فرمایا اتھائیں کرنا ہی اے کوئی اللہ دی ذات دا جھکن دا ویلا نہیں جو میں سر جھکا جاؤں ہے اللہ تو نوست او جڑا دربار دے گیٹ دے اگوں پردہ ہائی نا یعنی جڑا مین گیٹ آئی ادھو پردہ لٹکی ہوئی آئی تے اگا وقت دربار جاؤں او پردہ ہائی ایتھو تک میں کہ کیسٹ سنی ہے میں نجف اشرف تک اپنی اس روایت دا ذمہ دار ہاں ایتھو تک پردہ ہی ہون ایتھو این کر کے این جامن آئی نا این کر کے جیڑا اللہ جنو عزت دے وے او دی عزت دا خود محافظ ہون رہے انہاں دا یہ سوچے آئی نا بھئی آج حسن دا سار جھکسی پردے دے ہیٹھو سیر این کر کے تے اسا پہلا سوال یہ کر دیں ہاشمی دا دعوی جو سر نہیں جھک دا آج جھکے ہی تے جڑے ویلے پردے دے قریب آئیں اللہ دے امر نال ہوا دا جھولا آیا پردہ اتاں بطول دا پتر اصلی کیفیت دربارے چھا سبحان اللہم صلی واہ جی آوی رونا ایڈا میں انہوں رونق لائی کھلا پوچھلا جے انہوں چو کسے ایک بندے نو کوئی کسے قسم دی تکلیف ہوئی ہوئے فریش بیٹھے ہو نا شہباز پاکستان جناب عمران حیدر کاظمی صاحب میری کمر دا زور اللہ امام حسین جوانی نصیب رکھوس اور اللہ عرشاں تو اتاں دے رنگ لاور وہ آگئے ہیں تو گال تو میں پوری کرنی نہیں تو میں نے کوئی راتی نیند راوڑی گال تو جڑی میں چھیڑا ہو تو میں پوری کریں نا باویں ایدو یوں بھر گھلو گے وہ پھر مولا امام حسن جڑے لے دربارے چ آئے لیاقت بھائی تا سائیں آکے نا تے وہ کرسی دیتی سائیں بہ گئے رش اتنا آئی نا تو سوئی سٹ سوئی زمین تے نہ آوے سر نال سر جڑے ہوئے
موڈے نال موڈا ہے. اللہ مان ہزاراں دی تعداد وچ مجمع. وہ جڑا موچی آئی پوری شام وہ ہکو تو مومن آئی. وہ جتی سیتی ودوے نا مولا دی تے کپڑے چ بن کے گڈ سر تے رکھیو تو بوئے تے آ گیا. مسکین بندہ آئی ہولو جو بھاؤا اس پیچھے تھوڑی رات دے. اسے کہ کدے وینا ہے مولا کو ونجنا. اس جو دیتا دھکا او کاراں تو پرا ون پیا مولا کو جنے وینا. اگا حالت ویکھیے واہ بھائی واہ. او مڑ اٹھیا مڑ آ گیا مڑ ادلی چونڈ سے آ کھلا مڑ بھاؤا تھوڑا جی رات دے چا. اسے کہ مروئے گا ون کے 4 مرتبہ نہ ہٹایا. ڈائریکٹ سائیاں کول کوئی نہیں ویندا رستے چ امتحان ہی ہوندے. بطول دا بچڑا ویکھ رہی ہے 4 مرتبہ اے دروازے تے آیا تے ہٹیا. سائیں ویکھ رہے ہیں. آؤ بسم اللہ ایک صلوات پڑھ دیو سارے. اللہم صلی علی محمد. ٹھیک ہو مولا حسین خیر تھا. او جتی نو دا جوٹ ہویا ودائی نا جڑی جتی سیتی ودائی. جڑے ویلے 5ویں دفعہ آیا ہے نا تے بندے بدتمیزی کرن لگن. اس لئے بطول دے پتر فرمایا آون دیو اے میرا پیا آندا ہے. سبحان اللہ. بسم اچھا بولو. وقت کیا مجال آئی انہوں نے. آپ راہ بڑھنا گیا موچی صاحب اور جتی سیر تے بھجے ہوئے سائیں کول آ گئے. اس تو وڈا ہور کون خوش نصیب ہو سی جائے علی امیر المومنین دی پگ دے وارث سردار دے پہلے قدم چومے وات ہاتھ چومے وات سائیں نے اس نو ہاں نہ لائے. موڑ اس جناب سیر تو جتی لائی پہلو کھلو کی گاڑ کھولی اس. ہون تو مڑ موجہ سو ہون کون آئی جڑا کیا ہٹ پیچھا. سار ہزاران دی تعداد بندے ویکھ رہے ہیں. او وقت جو جتی کڈی این کر کے پہلو صاف کی تھی. موڑ ادو مولا دے قدم ویکھے ادو جتی ویکھے ادو این کر کے بندیاں در ویکھے. او سائیں فرمایا کیوں نہیں پویندا. مولا تو سے جان دے ہو غریب ہاں اتنا تا اوقات نائی جو ایتھو مدینے لگا جاواں تو توڑے پیر دا ناپ لائے لواں. بڑائی اندازے تے ادو کوڑے منہ علی بیٹھن. اجکدہ تک ہلاں پتہ نہیں جو پوری آسی. ہائے بطول دے پتر فرمایا تو پوا میں پیاداں اللہ تینو اتنی زندگی دے وے جو تو 12ویں دے ظہور تک ہی جیندہ راویں نا میرے تو لے کے 12ویں تائیں جینو پویسیں پوری آسی. آباد رہو اللہ توڑی زندگی. سارے بولو حیدری. جتی پوائی فٹ آئی ایتھے نا ایتھے میرے مولا امام حسن نے موجزہ وکھائے. وہ موجزہ میں قصیدے دے رنگ تو سنا دوں. پڑھو مسائبہ موں پہ میں کافی فضائل کر چکا ہوں. آج کل میں بڑے گھٹ قصیدے پڑھنا کدی کدی پڑھ لینا پر چلو میں ہوں ایک قصیدہ سنا دینا تو تُسا آگو 3-4 پڑھ لو ہے. میرے سے ایک پڑھ لو ہے نا 1.5-2 تُسا اپنے پڑھے ایک میرے سے میں ایک پڑھ کے تو توڑے کو اجازت منگنا. اللہم صلی اللہ. اے دعویٰ پیا کرے نہاں اللہ تو وسع رکھے. ذرا سجاگو کے قصیدہ سنے ہیں یہ تو میری گل سنی ہے نا انہیں قصیدہ ہی سننا ہے. او میاں ہر کوئی شریکاں لاؤندہ ہے یہ تو شریک نہیں اگے تو پڑھ گئے لائیو جو چل دی پئی ہے سننے تو بڑا سونا پہ ہو. پتہ نہیں کیا آنکھوں کانوں
उरा पर इवे न वाह वाह करिंदी है मेरा पुत्र जाकिर दे गुण दावा पिया करेंदा दावा गलत मेरा कोई नहीं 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 फरशाद लब यार शादे फरशाद लब यार जादे आसिफ हसन दिया कोई नहीं दा बड़ी मेहरबानी अल्लाह तोनू वसा रखे हुण मैं थोड़ी रफ्तार वधा दी है ये जल्दी जल्दी तुम्हारी जान छोड़ के जा रही है हुण मौला इमाम हसन बैठे बाबा जी इमाम हसन बैठे मिंबर ते मासूमीन जेड़े हाशमी हैं मैनू कोई बंदा साबित कर देवे अगर मेरी गल गलत आखे मैं उसकी जाके बैयत कर ले सा जिदा भी कोई मासूम बोले है ना उस पहले तारीफ तौहीद की थी है फिर उन्हें अपने बारे फिर तारीफ नबूवत करके फिर अपने बारे मौला इमाम हसन तारीफ तौहीद की थी अल्लाह नू मुतारिफ कराया बंदियां दी अखी पटी गई उन्हें कि असा क्या सुन दे आसे ये क्या पाया दिन और मियाँ खुदा दे बंदे हो कसम गाजी दी ने ये ऐसे जालिम दे बच्चे हैं इन्हें शाम में ऐसा गलत गलत गल टोरी होई आई भाई जदा मौला अली दी शहादत होई आई ना मौला दी ते शाम वाले बंदे एक भाई तो पूछ जा ये मतलब है अली मस्जिद वेंदे हैं इस हद तक लोग इन्ना तो मशहूर की तो आई भाई ये कोई अपने नाने दी शरीयत ते नहीं चलते असा शरीयत नू काबू की तो है ते इन्ना कदी नहीं शरीयत तक काम इत जले मौला इमाम हसन आए न ते उन्हें जले बाबे दी गल शुरू की थी अगू एक हरामदा उठया हुण तकलीफ ते होनी आई ना भाई हुण तां अली दी गल पई शुरू होंदी है ते खुद पुत्र पिया करदा है ते ये तो साडियां रड़ियां निकल वई सन ये जो असा कूड़ मार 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 के ते असा मुफ्त दी चौधराट ये तो हुणे रड़ी निकलदी बंदा उठया उसा क्या हसन दावे तो तू तेरा बाबा ही बड़े करदा ही ते कुछ जो पूरे ही करदा ही फरमाया बकवास न कर कुछ नहीं जो मेरे बाबे फरमाया है सच फरमाया अच्छा तू जो अली दा पुत्र है तू क्या कर सकता है मैं 5 मिनट ही इस गल नू उरू परू लफ्जां दा लिबास पवावां ना लुत्फ इं आवे सी शॉर्टकट में तेनू वो गल सुना देना तो उतना बोल पौसे जितना 5 मिनट में मेहनत करा जद ऐसा आख्या ना जो तेरा बाबा तो चलो करदा ही ते तू क्या कर सकता है तो मौला हंस के फरमाया मैं तेनू औरत बना सकना मेहरबानी अल्लाह तो वल गल इमरान शाह दी जो मुजम्मिल ही आ गया मजले से नहीं तो ये तो उतो ही खड़ा रहा है ये नौ दा मैं कल लौन में कोई ना गया हूँ चलो मेहरबानी लाला तेरी वजह तो चलो ओ ये आ गया है मैं इतना बड़ा शेर बना अंदर तो थक जाऊं अल्लाह जिंदगी करे ओ जेड़े ले मौला के ना मैं तेनू औरत बना सकना एक कुत्ते दा पुत्र हसया है आओ जेड़े मार का आए नवी सुन लो जड़े मैं औरत बना चंगा भला मैं मरदा मेरी दाढ़ी है मेरी मुछन मैं चंगा भला मरदा ते ओ जने औरत नाल लिया क्या हराम दिया पहलू अपने आप नू वेख तो सही वेखे तो रड़ी निकली गली अल्लाह दी कसम है मुछा दाढ़ी गैब मैडम और घले होवन हजारां दे मजमे दे विच ओ जड़ी पगड़ी शगड़ी आई पग शग आई ओ को भोछण बन गया छिपरा छिपरा बन गया ते आ मुड़ इद्या दे कूड़ियां वेखे मैं किदू हो के निकला ऐदू मर्दा ले पासो ऐदू ऐदू
نکلن لگی تے سائیں فرمایا سنی ون میں موج نے بھی کھا سکدا بھٹارا رسول دا اے میرے وچ اثر سارا شیعہ بطول دا سارے بولو مہربانی ہن گھر آ گئی دربار چنی اگے دربار آیا ہی ہن پہلو تک نال والے گھر وڑن لگی تے مولا آکھے اس میں اور ذات آں ادے کدے ونجاں جیڑا لعنت بجائے سوانی کول جھل لے سا ویندا اپنے گھر آ گئی اگو اسی ڈٹھا ہے تو کئی نوین جنے بھئی محلے دی تا نہیں ہے سارے جان اچھا جلے نیڑے آئی اس کے توبہ بہوں کوڑی اور جڑا سیدہ نو بھوکے وہ پھٹ کے مردہ ہے مہربانی ہاں نیڑے آئی نیڑے آئی وہ بھی اٹھی کھلی آم آئی جنے جی میں ملن دا کوئی عرب وچ رواج آئی بارل ملی ول ودی چپ کدوں آئی چپ کینو ملنا ہی چپ مرنی سائیں گونگی ہیں چپ کی بلان تے پائے گئی بلندی نہیں جہان تو کوڑی پچھو ایک چشمدید گواہ آ گیا اسا کیا ایک کائی نہیں اے اوہی اسا کہ نہ کر اسا کہ رب دی قسم ہے اوہی اسا کہتے اس مردود نو کیوں ہے اسا کیا اج دربار اچ مولا حسن آئے ہیں بھائی مومن آئی نا امام حسن نا سن کو سکے بات بھائیا تو چپ کرے نا میں سمجھ آگی اگا آئی ایتھو پدو ایتھو چنگا ترکڑا پھت کے نا دوے آدھا رگڑ کے آدھیے دشمن میرے امام دا کہہ خدا ٹوٹائے اپنے واسطے کوئی شوہر تلاش کرے میری محنت ہے بھائی میری محنت جیو اچھا بولو بڑی مہربانی اللہ تو وسع رکھے انعام بیٹا وڈا مل گیا ہے شعر تے پورا کرنا پاؤنا ہے بیوی پیا دیئے دشمن میرے امام دا کہہ خدا ٹوٹائے اپنے واسطے کوئی شوہر تلاش کرے میرا پیر دا مخالف دی میرا پیر دا مخالف دی اس تو وڈی سزا کوئی نہیں دا مہربانی چلی مہربانی شکریہ لو جی ہاں بالکل محنت مہربانی جناب شکریہ اللہ چلو ٹھیک ہے پڑھ دینے آئے خارج تے قائم کھالا میں پیا دیئے دشمن میرے امام دا کہہ خدا ٹوٹائے اپنے واسطے کوئی شوہر تلاش کرے میرا پیر دا مخالف دی میرا پیر دا مخالف دی اس
آئی جمعے دا ڈی آئی دوپہر دا ویلا لٹ پے گئی ہے ایک سطر پڑھدا صرف ایک سطر بڑا لمبا میں پڑھ گیا اچھا دھن دی وجہ تو پھر سفر لمبے ہو سکتا ہے مینوں راتوں رات سفر کرنا پوے میں صبح پہاڑاں تے جاونا ہے میں اس واسطے بھائی ہک وین کر کے اپنے بھائی نو وقت دینا جتھے لتھا ہے نا زمان سائیں اتھے کٹھا نہیں جتھے کٹھا ہے اتھے دفن اللہ تُسا سارے انہوں اپنی بیٹیاں واسطے دعا ہے توڑے واسطے دعا ہے اسے سال بھامیں کوئی گیا ہے تاں بھی مولا تو انہوں جلدی جلدی گھر بھلاؤ بھلا امام حسین علیہ السلام دی زری دے 4 دروازے جڑا مشرق والے پاسے دروازہ نا مشرق والے پاسے اس دروازے دا نام ہے باب سدرہ اتنے لکھو ہے باب سدرۃ المنتہا سدر بیری دے درخت نو آدن یہ جڑے پاسے دروازہ ہے اس پاسے بیر دا ایک درخت آئی یعنی تلے جابر ابن عبداللہ انصاری آباند آئی تو جڑے لے حرم بنے ہاں تو وہ پھر زیادہ اے دروازہ چل دائی وہ پھر لوگ آدھے ہیں نا عربی باب سدرہ لے پاسو اتھو کھلو کہ بندہ اینج ویکھے نا مشرق والے پاسے اینج ادھے کلومیٹر تے نہر الکما ہے یہ نہر الکما پتہ کیوں ہے بابا جی مخدوم صاحب نہر الکما جڑی پہلی نہر ہے نا جڑی تُسا سن دے ہو جو نہر ایک پانی ہے جڑا مولا عباس دی زری طواف کردا ہے سنیا ہے تُسا وہ پہلی نہر ہے جنا سین ام البنین کربلا دی زواری واسطے آئی ہے نا رت رومن والے نال رلا کے باقر جیوی آمنو حسین دا زوار بنا تے میری سین پہلے شبیر دی قبر تے آئی بھلا کیا کیفیت اسی غازی دی ماں دی وقت بی بی پتر کول گئی مولا عباس دی ذریعے کوئی زیادہ تو زیادہ 20 قدمہ تے ایک دروازہ ہے او دا نام ہے باب مراد سن دے بیٹھے ہو یہ جتھے وہ دروازہ ہے نا لوگ وہاں کنڈا کھڑکیں دن ہاتھ مرین دن عباس دی مانو سرین دن بی بی کو لو دعا مانگ دن اس دروازے کو لو آکے ام البنین مٹی تے بہ گئی تے مولا سجاد آکھیا دادی تیرے عباس دی او قبر ہے تے اتھے کیوں بہ رہے ہو فرمایا اس واسطے بیٹھی ہاں میری طاقت مک گئی ہے میرے عباس دا ایڈا قد تنائی جیڈی چھوٹی قبر ہے ہائے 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 اللہ تواڈی ہائے قبول فرماوے بی بی آدھی اے تک قبر لگ دی کہ 6 مہینے دے بچے دیئے بڑا رنہ ہے تیرا چوتھا امام تے رو کے فرمایا دادی تیری چادر دی قسم ہے جیڑا مینوں لبھے آئی نا 12 محرم نو میں کوفے چو آ کے وہ دفن کیتا آئی اچھا اے زواری کر کے میں نہر دی گل شروع کی تھی آئی حاجی بیرا تے جڑے لے بی بی آکھے نا مینوں او جگہ وکھا جتھے میرا حسین لتھا ہے تے مینوں او جگہ وکھا جتھو میرے عباس مشک بھری آئی تا اگو سجاد نال سین نال ہوری بڑا قافلہ آئی سیدادیاں ہور بھی ہیں تے جڑے لے نہر اس نہر فرات تے آئی ہے نا بی بی تے جو نہر ڈٹھا ہے جو غازی دی ماں آ گئی ہے عباس دی ماں دے شرم تو اے واندی ہوئی نہر فرات زمین دے تلے لک گئی ہے ہائے پورا عراق پریشان آئی پچھو نہر ٹھیک آ رہی ہے کربلا دی جتھو آبادی شروع ہوئی تو زمین دوز ہو گئی ہے لک گئی ہے اے پھر جداں ایک بادشاہ آیا ہے عراق او دا نائی الکما اس نو لوگاں دسیا بادشاہ سلامت
اصا بڑی گہرائی تک گئے ہیں، کھٹ کھٹ کے تھک پے ہیں، نہر نہیں لبدی، پچھو آ رہی ہے، اتھے غائب ہے۔ اس پہ آکھیا بھی یہ کوئی موجودہ ہو سکتا ہے، بزرگ لوگاں دسیا بے غازی دے ماں دے شرم توں اے نہر اپنے آپ نو زمین تلے لکا چھوڑیا ہے۔ اس پھر حکم دیتا تے اے جڑی اج کل نہر الکما ہے، اے جڑی اج کل نہر فرات ہے، اے اس بادشاہ نمی بنوائی تاں اس بادشاہ دا نام ہے الکما، اے اس دے نام تو نہر الکما مشہور ہے۔ سمجھ آئیے تو یہ بادشاہ دے نام تو نہر الکما۔ اتو کھلو کے بندہ ویکھے نا تو مسجد امام زمانہ ہے، اس مسجد وچ ایک زیارت ہے۔ تسا جڑے کربلا دے دوار بیٹھو تسا کر آئے ہو تے باقی واسطے دعا منگدا کھانا۔ اس زیارت نو جلے بندے ون کے زیارت کر کے پھر نماز واسطے ویندن، او جتھے زیارت ہے نا اتھاں ہی بھجدے گھوڑے تو لتھا ہے۔ میرا وطن ہے نا، تو سخت نہیں سن دے، میں زندگی سخت کدی پڑھیا ہی نہیں، کدی میں نہیں پڑھیا، مگر اشارہ کرساں یزید دا وکیل بننا اگر میں اے اشارہ نہ کراں تو چلو میں اوریان نہیں پڑھدا، میں اشارہ کر دینا۔ سارے علماء نے اس گل تے بحث کی تھی بجدہ حسین لتھا ہے شبیر دے جوڑ ٹرٹ گئے ہیں، سجے دیاں پسلیاں کھبے لگی گئی ہیں، کھبے دیاں سجے جوڑ ٹرٹ گئے ہیں، اٹھو لے کے مقتل تک 1/2 کلومیٹر۔ یہ حسین کیویں آیا اس تحقیق دے بعد علماء فرمینن اس جا تو لے کے تے اس جا تائیں حسین نو قاتل لائے گیا۔ واہ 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 ہائے کرنا لیو، حسین تو انہوں اس دا اجر عطا فرماوے۔ پتہ لگ گئی نہر الکما دی من تے لتھا ہے، جتھے مقتل اتھے کٹھا ہے۔ ایتھے ایک وین کرداں، اے جی میں ممبر پہ ہے نا، این حسین دی مقتل ہے۔ مخدوم صاحب ادو بندہ بین الحرمین والے پاسو آوے نا تے اینج منہ ہوندا ہے نا، اینج تے جاری ہوندا ہے، سجے ہتھے پہلے ایک زیارت آندی ہے گنج شہداء، جتھے امام حسین نے سارے کربلا دے شہید کٹھے دفن کیتے۔ ایتھے گنج شہداء، اس دے اگے امام حسین دی زری تے سیدھا جڑا ہے نا مقتل ہے۔ اے جی میں ممبر پہ ہے نا، ایدو بندہ آ کے ادھا ہی منہ کر کھلوندا ہے اس پاسے، وہ مقتل جتھے امام حسین قتل ہون۔ بھلا ہوئے عراقیاں دا اے بڑا انہاں منظر بنایا، اس مقتل اچ نا انہاں سرخ رنگ دیاں لائٹاں لائیاں، جلے زوار مقتل نو پہلی دفعہ ویدا ہے نا، زوار نو انج لگدا ہے جو ہون کٹھا ہے۔ مدت ہو گئی تو میں نوکری کر دیاں، میں کوئی نام بری واسطے میں نہیں، میں تو ذہن تیار کر کے ایک وین کر داں۔ ایتھو کھلو کے نا اینج بندہ ویکھے نا اینج، ادھے سیدھا نہیں ایس چونڈج، مقتل تو 8 قدمہ تے حبیب ابن مظاہر، حبیب دیوں 9 قدم اگا مظلوم حسین دی زری، 8 تے 9 17 شاباش، 17 قدم یعنی جتھے کٹھا ہے نا اتھو 17 قدمہ تے ون دفن ہویا ہے۔ تو انہوں پتہ لگ گیا ہے بھی نہر تے لتھا ہائی مقتل اچ کٹھا ہے۔ ہون اے اگلی گل آخری میں دس کے لالے نے ممبر دینا بھی اتھے جو کٹھا پی آئی اتھے دفن کیویں ہوئے۔ یہ جڑا جمال ہے نا لعنت کرو حرامی تھے، یہ جمال روایت کی تھی، جمال دسیے گل پہ جلے حسین دی میں انگل کٹ کے مندری لہا کے میں ٹورن لگا نا تے نور دی ہماری لتھی ہے، میں ڈٹھے تے نانا ہائی، وط نور دی ہماری لتھی حسین دا بابا ہائی، وط نور دی ہماری لتھی غریب بھرا دا امیر بھرا حسن۔ میں تے نال وعدہ کی تھی کھلا میں 15 تو 20 سیکنڈ دا وین کرنا ہے، 1/2 منٹ ہی میں نہیں پڑھنا، توجہ کر۔ اے آدھا ہے میں اٹھی کے ٹورن لگا، چوتھی نور دی ہماری جڑی لاش تے نہیں 17 قدم دور جتھے آج حسین دفن ہے۔ اے آدھا جے میں غور نال ڈٹھا ہے او مرد نائی مستور آئی ہے، اللہ بھلا کری۔ اے آدھا میں نے سمجھ آ گئی ہے تمہا تے سنے ہے بڑا اوکھا پالیس، اے کیا راز ہے اتھے کیوں کھڑ گئی ہے؟ انہیں 1 منٹ بعد نا اے آدھا ماں اٹھے رہی ہے، پوتر اتھے کوٹھا پی ہے، اتھو نبیان دا سلطان اٹھے ہے تے انہیں دھی آلے پاسے ہاتھ ودایا، زہرا پتر
کو نہیں بھی ملنا. آباد رہیں آباد رہیں. بی بی آدھی بابا میں ملن تائیاں مگر میرے حسین نو آکھ میرا ادھار لہاوے. جنہوں ادھار دی سمجھ آئی ہے وہ دی ہائے نکل گئی ہے. ترائے جماعتیوں ثانی آئی شاد ویل آئی 70 قدمات میرا حسین بیری آئی. بابے آکھیائی ماں کو میل حسین آکھیائی اما سڈے تجاوا. بی بی آدیا بابا میرا علی گواہ میرا حسن گواہ میرے کفن دے بعد کھل گئی ہیں. میں دوئے بھائی ودھا کے سڑ مارے آئی پتھر دے دل لئی تے قابو کرے. بی بی آدیا بابا آنکھ میرے حسین میرا ادھار رے. بغیر سر دے غریب دی لاش اٹھی پئی ہے. مال پاسے ٹر نہیں گیا تے آ نہیں گیا تے کفن وچوں او میں کو سڈیا ماں بے کفن سڈے نہیں آواز او جے گل کو چم دے. لعنت اللہ علی القوم الظالمین سے علم الذین ظلموا ایمن